السلام علیکم کیا حال دوست امید کرنا سب دوست خیر و خیریت نال حسن میرا نام ملک مشتاق حسن ہے تسی ساڈا یوٹیوب دیکھ رہے ہو بھائی جان تے ملک مشتاق حسن ولاگ سب تو پہلے سب دوستوں نو بھائی جان سلام ہو گیا تے اس تو بعد اساں اپنے ولاگ دے سٹارٹ پہ کرنے تے تسی ساڈی یار چینل تے نیا ہے تے بالکل بھائی جان بہت ہی اچھی طریقے نال سپورٹ کریا ہے تے انشاءاللہ سارے چینل نو بھائی جان سبسکرائبر ضرور کریں بھائی جان تون کل ماشاءاللہ بڑی خوبصورت ویڈیو بنائی ہے تقریباً سیکنڈ ٹائم دی ویڈیو آئی بہت ہی اچھی ویڈیو آئی بھائی جان کیونکہ ساری مسجد بالکل مینار دوتے پہنچ گئی ہے انشاءاللہ مینار بھی کھایا سے بڑے خوبصورت تے بڑے سونے مینار لگے ہیں الحمدللہ تے آج بھائی جان اساں پہنچ آئے اپنے جتھے اگے بھائی جان کھلوندے ہیں انشاءاللہ کی کراں دے وچ باج انشاءاللہ ساری زندگی دے وچ پہلی دفعہ کیک پیک کرنے کہ اپنے علاقے میں مسجد پر تیار کرنے پہلی بار انشاءاللہ تسی ساڈے چینل نو ضرور سپورٹ کرنی تے بھائی جان اج ہوا بڑی تیز چلی ہوئی کیونکہ پچھلی سائیڈ تے ہوا دا پتے بڑے طریقے نال جھولدے پین تے انشاءاللہ میں کہ یار پچھو ہوا دا شور سی تے بھائی جان سمجھو کہ آسی کوئی نہیں تو اس تو بعد تسی ویسو سارے بھائی جان چینل نو سبسکرائب کرے تے انشاءاللہ اساں ولاگ سٹارٹ کرنے پے بالکل عثمان تو توانا پہلے وزٹ کریں انشاءاللہ بھائی جان کوہیڑ دی مہرت ہو گئی جن کہ اس سائیڈ تو کوہیڑ آ رہے جناب سورج ابھردے والی سائیڈ تو آ رہے جناب میں باہر آکساں تسی ابھردے آکسی کوئی مشرق مگر بالکل تسی ویکھ سکدے ہو کہ ہوا اڈے دیکھ درخت دے کس طریقے نال جھولدا کھلوتے انشاءاللہ بھائی جان تے امید ہے بھائی کل بارش ہو سی بارش ہوئی نہ ہوئی موسم دیکھیں چیک کریں بھائی بہت ہی اچھا تے بہت ہی موسم ہے تے غروب آفتاب ہونے والا ہے کی کر کے جھاڑیوں سے گھنے درخت موجود ہیں ماشاءاللہ ادھر ہوا کا بھی وزٹ کرا دینا چیک کرائیں ہوا دا بڑا خوبصورت نال بھائی جان وزٹ ہے انشاءاللہ اساں ہوں جساں انشاءاللہ کل توان بڑی خوبصورت طریقے نال وکھائی آسے بھائی جان سردی ہے کیونکہ لکار کی کھلوتا سردی بڑی ہے تو انشاءاللہ ساڑا تو بھائی جان ریکویسٹ ہوندی ہے کہ اچھے تو اچھا بھائی جان ولاگ ہوئے تو انشاءاللہ اساں اچھے تو اچھے بنانے ہیں آج ایک بڑا ساڑے علاقے میں بڑی گندی واردات ہوئی انشاءاللہ او دے بارے بھی تھوان دسے سوں کیونکہ بھائی جان انشاءاللہ تسی ساری ٹک ٹاک تے بس اوتے تھوان مکمل ویڈیو دتی تے انشاءاللہ تسی کیڑی واردات ہوئی بھائی جان ساڑے علاقے دے بڑی واردات ایسی ہوئی کہ بھائی جان توانا ناس نہ سکدے کیونکہ اتنے یار تھال بھائی مان اتنی واردات ہوندی جتنے ہوندی نہیں حکومت افسران تو بیٹھے ہوندے پچھاں تے ساڑے کول جڑے اتھے دے ہوندے سان تا چھوٹے محکمے لٹ کے کھا ویندے غریباں نو انشاءاللہ بھائی جان انہاں نے پھدیا کوئی نہیں تے انشاءاللہ اساں پھدن تو پہلے بھی ساڑے کول نس گئے انشاءاللہ تواں اودی ڈیٹیل بعد دساں تے پہلے سارا چینل ضرور سبسکرائبر کرنا ہے تے انشاءاللہ بھائی جان کل تواں انہاں دی حوالے نال کل انہاں دا وقت اتھے آون دا پروگرام ہے تے انشاءاللہ میں کرے مصروف ہاں میں تے گھر کو جامی یا انہاں نے اساں پکڑنا ہے تے انشاءاللہ 500 روپے راشن پانی کوئی سکیم آ رہی تے او دے بار بھائی جان انہاں لوٹ مار کیتی بڑی لوٹ مار کیتی ساڈے علاقے جو تقریباً 2 لاکھ روپے لوٹ مار کے چلے گئے تے ساری حکومت نو کوئی پتہ کخ دا نہیں لگا انشاءاللہ اساں تواں مکمل طور تے کل انہاں دا بالکل شناخت کارت دسائیں انشاءاللہ ساڈے کول اج فرار ہو گئے تے جڑے لوٹ مار کر ہیں بھائی جان ایتھے پتہ نہیں اس علاقے دے بڑی اچھی نال لوٹ مار کر رہے ہیں تے پتہ نہیں اسی طریقے نال بھائی جان تو ساڈے چینل سپورٹ کرنی ہے تے میں کل انہاں پھد کے وکھیا ساں تواڈے سامنے تے کوئی سن بھائی جان انہاں دا میں کیا دا کوئی سپورٹ نہیں ہو رہی پتہ حکومت نو سپورٹ ہو سی نہ انشاءاللہ ساڈے چینل نال سپورٹ ضرور کرنے تھینک یو ویری مچ اللہ خوش رکھے اس رہو آباد رہو شاد رہو کل ملاقات ہو سی انہاں دے سامنے